حضرت سیدنا ابو الحسن خرقانی گوڈی کرن گیا, گوڈی جان دے جے اور فصل نو جڑی گوڈی کری دی, گوڈی کرن گیا فصل دے اندر کئی دا ٹپا ماریا نا تے مٹی دی تھا تے موتیاں نال پری آئی, دوسرا ٹپا ماریا مٹی دی تھا تے سونے نال پری, تیسرا ماریا تے چاندی نال پری. اللہ دی بارگاہ چرد کر دے او مولا سونیا یہ کیڑیاں کھیڈاں وچ پاون لگے, میں انہاں دے پجاری ہاں, مینوں ایتھے نہیں چاہی دے, مینوں تے تو چاہینا پرا دفے کرن. ہائے ہائے ہائے, اے مولا علی سرکار دے چھوٹے جے غلام, حضور دے غلاماں وچوں چھوٹے جے غلام دی شان اے, مولا علی سرکار نو جڑا بسترا مدینے دے تاجدار نے دتا سی, جنوں آندے نے کیونکہ حضور سرکار ویاہ کرن والے سن, دھیتے بھی میں تہاڈی زبان وچ کہن لگا, دھیتے بھی آپ سن تے پتر تے بھی, گل سمجھ آ گئی, بھائی بیٹی بھی سرکار آپ دتی, مولا علی سرکار کی طرفوں بھی آپ ہی سرکار نے خرچہ مبارک اٹھایا, تے سرکار نے جو بستر دتا سونے, میں پڑھ کے خدا دی قسم اشش کر اٹھیا, او مسلمانہ کدھر رل گیا ہے, یورپ کے بازاروں اور یورپ کی یورپی سامان اور سائنس کے سامان کے خیالوں میں ڈوبنے والوں, تمہیں اپنے اسلاف کا پتہ ہی نہیں, تم تو دنیا مردار کے عاشق بن بیٹھے یہودی کی طرح, تمہیں کیا ملے مدینہ کے تاجدار نے جو بستر دیا تھا. علی فرماتے ہیں اس بستر کا حال یہ تھا, ہم اس بستر پر رات کو سوتے تھے اور دن کو ہماری بکری اس میں گھاس کھاتی. آنکھ نہ سبحان, اتنے رہ گی کیڑی کیڑی گل کرا. حضرت سیدنا ابو الحسن خرقانی